رمضان المبارک دے مہینے دے ایام بالکل قریب نے۔ رمضان المبارک دا مہینہ بڑی عظمت والا ہے، بڑیاں شانہ والا ہے، بڑے مقام والا ہے۔ اس مہینے دی عظمت دے کیا کہنے۔ اللہ تعالی اس مہینے دے اندر شیاطین نو جنات نو اللہ پاک جکڑ دیندے نے، بن دیندے نے۔ جہنم دے دروازے اللہ رب العالمین بند کر دیندے نے اور جنت دے دروازے اللہ پاک کھول دیندے نے۔ کس وجہ تو کہ میرا گناہگار بندہ میرے در تے آ کے توبہ کرے، معافی منگے، مینوں راضی کر لوے اور میں اپنے بندے تے راضی ہو کے تے اپنے بندے نو اپنی جنت دا حقدار بنا دوا۔ اور اے جڑا مہینہ ہے نا، اسلامی سال دا 9واں مہینہ ہے۔ مثال نو ذرا ذہن نشین فرمایا جے، 9واں مہینہ بڑیاں رحمتاں والا ہویا کر دے۔ ماں اللہ پاک نے آشا امیداں لگا دیتیاں نے۔ 9ویں مہینے تو بعد اللہ تعالی ماں بیٹے یا بیٹی دی شکل اندر خوشیاں عطا فرماندے نے۔ اسی طریقے دے نال مسلمان 9ویں مہینے روزے رکھدے نے، 9ویں مہینے قیام اللیل کردے نے، تے اللہ تعالی رمضان دے مہینے تو بعد جس طرح اللہ تعالی ماں بیٹے یا بیٹی دی شکل اندر خوشیاں عطا فرماندے نے، اسی طریقے دے نال رمضان دے 9ویں مہینے دے روزے رکھن تو بعد اللہ تعالی اپنے مسلمان بندے نو جنت دا حقدار بنا دیندے نے۔ اس واسطے اگر شریعت دا مطالعہ کیتا جائے نا تو ساڑھے جو اسلاف گزرے نے، سلف صالحین گزرے نے، آئمہ کرام گزرے نے، اللہ دے نیک بندے گزرے نے، رمضان المبارک دے مہینے تو نا 6 ماہ قبل دعا کریا کردے سن، اللہ رمضان دا مہینہ قریب ہے، ہن سانو موت بولو موت نہ دیں، اللہ سی فوت نہ ہوئیے۔ اللہ سونیا رمضان دا مہینہ آ رہا ہے، اللہ دیاں رحمتاں بہاراں سانو حاصل کرن دی توفیق عطا فرما دینا۔ اور جدو رمضان گزر جاندہ نا پھر 6 مہینے یہی دعا کر دے، اللہ جو اسی نیکیاں کیتیاں نے اللہ ساڑیاں نیکیاں نو قبول فرما لے۔ مگر ایک کدوں ہوئے گا جدو اسی رمضان دا ادب کرانگے، رمضان دا احترام کرانگے۔ رمضان دا ادب کدوں ہوئے گا جدو اسی رمضان دے روزے رکھانگے، قیام اللیل کرانگے، رب کرانگے، ذکر کرانگے۔ آئیے اللہ پاک نے اپنے قرآن اندر اور میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے فرمان اندر اس مہینے دی بڑی شان بیان فرمائی ہے۔ انج کہہ لو قرآن پاک اندر نا اور مصطفیٰ علیہ السلام دے فرمان اندر رمضان دی تے رمضان والیاں دی اللہ نے بڑی شان بیان فرمائی ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب
جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد مل کے عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ اللہ اکبر۔ اللہ فرمایا شہر رمضان، اے مگینہ رمضان دا مگینہ گئے، اے مگینہ ماہ غفران گئے، اے مگینہ اللہ نو منان دا مگینہ گئے، اے مگینہ توبہ دا مگینہ گئے، اے مگینہ نیکیاں کمان دا مگینہ گئے، اے مگینہ جنت دا حقدار مگینہ گئے، اے مگینہ رب کو جنت حاصل کرن دا مگینہ گئے۔ فرمایا انزل فیہ القرآن، اس مگینے اندر اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ اکبر۔ اللہ تواڈے مطالعے اندر ایک بات کرنا جانا، کلا قرآن اللہ نے رمضان دے اندر نازل نہیں فرمایا، بلکہ آسمانہ تو جتنے صحیفے نازل ہوئے نے اللہ نے رمضان دے مگینے اندر نازل فرمائے نے۔ تورات آئی رمضان دے مگینے اندر، زبور آئی رمضان دے مگینے اندر، انجیل آئی رمضان دے مگینے اندر، قرآن آیا تے رمضان دے مگینے اندر۔ قرآن کیڑے مہینے ہے؟ اللہ اکبر۔ اللہ فرمایا انزل فیہ القرآن، اسی قرآن پاک نو رمضان دے مگینے اندر نازل فرمایا ہے، ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ فرمایا قرآن پاک لوگاں دی ہدایت دا ذریعہ گئے، قرآن پاک اندر اسی اپنے بندیاں واسطے ہدایت رکھ دیتی ہے۔ قرآن پاک حق اور باطل اندر فرق کر دینا۔ اللہ پاک نے رمضان دے مگینے دے اندر قرآن پاک نازل فرما کے مینوں تینوں ایک پیغام دیتا ہے نا، رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے نا۔ اللہ اکبر۔ جس طرح رمضان قرآن پاک اندر اللہ نے ہدایت رکھی ہے، انج اللہ پاک نے رمضان اندر بھی ہدایت رکھی ہے۔ جس طرح قرآن پاک حق تے باطل اندر فرق کر دینا، انج رمضان دا مگینہ بھی حق تے باطل اندر فرق کر دینا۔ اللہ اکبر۔ انج کہہ لو نا بندہ قرآن پڑھ دینا، قرآن پڑھ کے نمازاں پڑھنیاں شروع کر دینا، بندہ قرآن پڑھ دے، قرآن پڑھ کے چہرے تے داڑھی سجا لینا، بندہ قرآن پڑھ دے، قرآن پڑھن تو بعد اپنے آپ نو دین دا پابند بنا لیندے۔ اسی طریقے دے نال رمضان دا مہینہ آندا ہے نا، کئی لوگ نے جناب سارا سال مسجد دے اندر نہیں آندے، مگر رمضان دا مہینہ آندا ہے مسجد دے اندر آندے نے، رمضان گزر جاندا ہے پکے نمازی بن جاندے نے، رمضان دے اندر انج کر کے مسجد دے اندروں داڑھی دی سنت دی حدیث سنیے نا،
داڑھی چہرے تے سجا لئیے نا رمضان گزر گیا مگر چہرے تو داڑھی منڈوائی نہیں پتہ چلیا انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان اللہ پاک نے جس طرح قرآن نو ہدایت دا منبع بنایا جس طرح اللہ پاک نے قرآن پاک اندر فرق رکھے ہے نا انج اللہ نے رمضان دے مہینے اندر بھی اللہ پاک نے ہدایت بھی رکھی ہے تے فرق بھی رکھیا ہے حق اور باطل دا رمضان اے تھوڑی جی آواز کھول ذرا بڑا گلے نو کھچن دے رمضان دے مہینے اندر فرق انج ہے کہ جیڑا بندہ رمضان دے روزے رکھ دے او کون ہے قرآن والا کون ہے او بولو قرآن والا تے جیڑا رمضان دے مہینے روزے نہیں رکھ دا او قرآن والا ہو سکدا بولو بغیر عذر تو جڑا روزیاں دا انکاری ہوئے او قرآن والا ہو سکدا کیونکہ قرآن والا تے بھائی ہوئی ہے نا جڑا شہر رمضان الذی انزل فیہ القرآن جڑا قرآن دا بھی ادب کرے تے قرآن جس مہینے اندر آیا اس مہینے دا بھی گل دی کوئی سمجھ آ رہی کہ نہیں آ رہی اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ پاک نے رمضان دے مہینے دے اندر قرآن پاک نو نازل فرما کے اللہ پاک نے مینوں تے تینوں پیغام دیتا ہے رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق گئے اس سے وجہ تو میرے پاک پیغمبر علیہ السلام رمضان آندانا رمضان دے مہینے دے اندر آسمانہ تو روزانہ جبرائیل زمین تھی آندے نے اور میرے پاک پیغمبر حضرت جبرائیل دینار قرآن پاک دا دور کر دینے آج دا مسلمان رمضان تھی آندہ ہے مگر قرآن نہیں پڑھدا رمضان تھی آندہ ہے مگر نمازہ نہیں پڑھدا رمضان تھی آندہ ہے مگر اپنے آپنوں نیکیاں وال نہیں لے کے جاندہ اللہ سونیاں یاد رکھیوں بندیا دنیا گزر جانی ہے نا رمضان آندہ ہے تینوں پیغام دے کر کے جاندہ ہے دنیا گزر جائے گی جدو دنیا گزر جائے گی آخرت اندر کام تیرے نیکیاں آنیاں نے اگر نیکیاں نہ کیتیاں کل رب دی عدالت اندر تیری بڑی سخت پکڑ ہوئے گی نا اللہ اکبر اللہ آئیے رمضان دے مہینے دی ایک اور جناب والا رمضان دے مہینے دی فضیلت سننا ذرا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر فرمایا میرا پیغمبر دنیا والیاں پیغام دے دونا دنیا والیاں دس دونا رمضان دے مہینے اللہ اکبر اسی ایک ایسی رات بنائیے نا اس رات دا نام لیلۃ القدر دی رات گئے فرمایا اس رات دی عبادت ہزار مہینیاں تو افضل عبادت گئے آکن میں ذرا ایک حدیث تیری نظر کرنا چاہنا اینج میرے پاک پیغمبر تشریف فرمانے صحابہ اینج کر کے میرے پاک پیغمبر دے کولائے نے چل دیاں آگے عرض کر دینے اللہ دے پاک پیغمبر جی پہلیاں جڑیاں امتاں سینا اللہ دے پاک پیغمبر جی انہاں دیاں عمران بڑیاں زیادہ کسے دی 1000 سال عمر کسے دی 1500 سال عمر کسے دی جناب 2000 سال عمر سونیا انہاں دے مقابلے دی اندر ساڑیاں دی عمرہ کچھ بھی نہیں نا اللہ دے نبی جی
ایک گل سمجھ آندی ہے نا انہاں دیاں عمراں زیادہ نیکیاں بھی زیادہ ساڈیاں عمراں تھوڑیاں تے نیکیاں بھی تھوڑیاں اللہ دے پاک پیغمبر جی جنت اندر وہ ساڈے تو اعلیٰ درجیاں تے کون گے نا میرے نبی فرمانے نے میرے امام فرمانے نے وہ میرے یارو پریشان کیوں کندے ہو نا کام کیوں کردے ہو نا انہاں دیاں عمراں بڑیاں بڑیاں زیادہ سینا مگر میرے پیغمبر فرمانے نے میرے صحابہ کرام اللہ پاک نے انہوں ایس نیکی تک نہیں پہنچایا جس نیکی تک اللہ نے میری امت نو پہنچا دیتا ہے نا فرمایا میرے یارو گل سنو نا ایس امتی عمر تے تھوڑی ہوئے گی مگر اللہ پاک نے ایک رات انج دی اس امت نو توفی اندر دے دیتی ہے نا فرمایا اس رات دی عبادت جیڑی ہے نا 1000 سال دی عبادت تو افضل ہے نا انج کہہ لو ادھر بندہ 1000 سال عمر گزار کے گیا ہے نیکیاں کردہ رہے ہیں نمازاں پڑھتے رہے ہیں روزے رکھدہ رہے ہیں سبحان اللہ الحمدللہ کہندہ رہا ہے نا ادھر میرے پیغمبر دی امتنا رمضان آندے آخری عشری اندر لیلۃ القدر دی رات اندر اینج کر کے جاگ دے تے جاگن تو بعد گپا نہیں ماردا شگن مگل نہیں کردا بلکہ مسجد دی اندر آکے اس رات عبادت کر دے قرآن پڑھ دے قیام اللیل کر دے میرے پیغمبر فرمانے نے انہاں دی 1000 سال 1000 مکینے دی عبادت ایک سائیڈ دے تے میرے امتی دی ایک رات دی عبادت انہاں تو افضل کوئے گی اللہ اکبر اللہ نے اعزاز دیتا ہے رمضان دے مہینے نو دیتا ہے اور اپنے میرے پیغمبر دی امت نو اعزاز کا سلو ہے اللہ اکبر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اینج کر کے رات دی فضیلت سنیے نا سنن تو بعد عرضاں کر دیاں نے سنیا میرے سر تاج پوری کائنات امام پیغمبر جی بندہ اس رات جاگ دینا بندہ اس رات عبادت کر دینا بندہ اس رات قیام اللیل کر دینا رب کو منگنا کی چاہیے میرے نبی فرمانے نے فرمایا عائشہ پیاری ہے اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی ترجمہ سننا ذرا اللہ تم معاف کرن والا ہے اللہ تم معاف کرن والا ہے اللہ معافی نو پسند فرمان ہے میرے نبی فرمانے نے عائشہ پیاری ہے اے دعاواں کرنیاں نے اے دعا پڑھنی ہے حضرت عائشہ رض کر دیا نے سونیا بندہ دعا کرے گا تو ملے گا کہ میرے نبی فرمانے نے عائشہ جڑا میری امت دا بندہ اے دعا منگے گا قیام اللیل دی رات اندر لیلۃ القدر دی رات اندر رب دنیا دیاں بھی کامیابیاں عطا کر دے گا آخرت اندر سارے گناہ معاف کر کے اپنی جنت عطا کر دے گا اللہ اکبر اللہ انج کہہ لیے آیا دنیا تے ماگے رمضان رحمتاں لٹون واسطے آیا دنیا تے ماگے رمضان رحمتاں لٹون واسطے لے کے آیا جن جات دا زمان شاڑے بخشون واسطے نوری چن جدوں چڑھے آسمان تے
لگ جاندیاں پابندیاں شیطان تے روزے داراں دا نہ کرے نقصان روزے نور خان واسطے آیا دنیا تے ماگے رمضان رحمتاں لٹون واسطے کیوں بھئی رحمتاں چاہی دیاں نے کہ نہیں چاہی دیاں یقین منو دوسرے بھی 11 مہینے نے نا انیاں برکتاں رحمتاں دوسرے مہینے جو ویکھن نو لب دیاں بولو 11 مہینے کسی نے فروٹ دا ذائقہ نہیں چکھیا ہے گا مگر رمضان دے مہینے اندر اللہ پاک ہر غریب نو ہر ماڑے نو فروٹ کھلا دیندہ ہے کھجوراں کھلا دیندہ ہے ٹھنڈے مٹھے مشروبات پلا دیندہ ہے ہر کار چاول بریانی پک رہی ہے کیوں کیونکہ رب نے فرمایا اسی اس مہینے اندر برکتیں بڑیاں رکھ دیتی ہیں میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ سننا رمضان دی فضیلت سننا درا صحیح البخاری ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرمانے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینج کر کے سننا درا توجہ کرنا قدرات دی وقار ایدر میرے وال ویکھنا درا ایدر ویکھنا آج تے عربی جبہ بھی پائے ایمانداری نہ دسو کنج دا لگ دا بھی آئے صحیح لگن دے آئے کہ نہیں اے رب نے نا زندگی چے پہلی دفعہ کو آیا تے کوئی لوروں نہیں آیا فیصلہ بادوں نہیں آیا بلکہ رب نے نا بیت اللہ دے اندروں پیجے ہے کیوں جی آجی صاحب اتوں ہی آیا ہے بیت اللہ جو پیجیا رب نے کیوں تے میں نو لگتا ہے اللہ نے اے بھیج دیتا ہے نا تے ہون جلدی ساڑھا بھی نمبر لگن والا ہے کیوں بھئی دعا کر دے ہو کہ نہیں اللہ نے اے بھیج کے نا ہون تھوڑا جنا دل نو حوصلہ دیتا ہے تسلی دیتی ہے کہ بندیا جی اسی اے بھیج سکنے ہیں تے تینوں ہی بلا تینوں ہی میں دعا کرنا اللہ بڑا ہی ہون دل ترس گیا ہے اللہ سونیا میرے سمیت اللہ سارے نو اپنے کر دی حاضری نصیب فرما تے بار بار نصیب فرما میں دعا کرنا اللہ میرے واسطے بیت اللہ انج بنا دے کہ جس طرح ایتھو سانگلہ ہل ہوندا ہے جدو دل کردہ سانگلے چلے جائیدہ آ جائیدہ اللہ کی تینج بیت اللہ بنا دے میرے واسطے جدو میرا دل کرے میں جاواں آواں اللہ سونے کوئی روک ٹوک نہ ہوئے بڑا دل اللہ سامنے بیت اللہ ہوئے تے ربا دعا کر دے ہوئے اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی اللہ سانو معاف کر دے اللہ اکبر اللہ بیت اللہ دی گل آ گئی ہے انج کہہ لیے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے جڑے جڑے ویکھ کے آئے نے انہوں نے پتہ ہے مکے مدینے دی کیا شان ہے اوتھے رب نے رات بھی دن چاڑیا ہوندا ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے او جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے او جتھے ٹور دریا لوگو کونین دوالی ہے مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے مکہ شہر نرالا ہے مدینہ
مدینہ برکت والا ہے ان شہراں دی کیتی رب رکھوالی ہے مکے تے مدینے دی نی گلیوں مکے تے مدینے دیو نی گلیوں سونے دیو نی ڈلیوں مکے تے مدینے دیو نی گلیوں سونے دیو نی ڈلیوں تُساں رج رج کے تُساں رج رج کے تکیا کو نین دیوالی نو بڑا محبت برا جملہ ہر زبان تو میرے نبی دا نام سن کے درود نکلنا چاہیے مکے تے مدینے دیو نی گلیوں سونے دیو نی ڈلیوں تُساں رج رج کے تکیا کو نین دیوالی نو ہر مین چلے جاؤ کیوں بھی جانا چاہتے ہو کہ نہیں پھر محبت نال پڑھو سبحان اللہ ہر مین چلے جاؤ کنی سن آؤ اکھی ویکھاؤ ہر مین چلے جاؤ کنی سن آؤ اکھی ویکھاؤ میناراں وچ گونج دیے میناراں وچ گونج دیے آذان بلالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے اللہ اکبر اللہ سیدنا ابو ہریرہ فرماتے نے کائنات دے لوگوں اینج کر کے رمضان دی پہلی رات ہوندی ہے نا اللہ پاک شیطاناں نو جکڑ دیندے نے اور اللہ پاک جنات نو جکڑ دیندے نے اور اللہ پاک وغلقت ابواب النار وفتحت ابواب الجنہ اللہ پاک جہنم دے دروازے بند کر دیندے نے اور اللہ پاک جنت دے دروازے نو کھول دیندے نے آسماناں تو ایک فرشتہ آندا ہے نا آ کر کے آوازاں لگاندا ہے نا منادی کردا ہے نا کی آندا ہے ال کائنات دے لوگوں اللہ پاک نے جہنم دے دروازے بند کر دیتے نے جنت دے دروازے کھول دیتے نے اور آگے کی آندا ہے یا باغی الخیر یقبل و یا باغی الشر یقصر ترجمہ سننا اور نیکیاں کرنے والے نیکیاں دی اندر اپنے آپ نو بڑھا لے نیکیاں اندر اپنی رفتار نو تیز کر لے او گناہ کرنے والے اپنے آپ نو گناہاں تو محفوظ کر لے انج کہہ لو اے فرشتہ جڑا ہے نا آ کے انج آوازاں دیندا ہے او زنا کرنے والے زنا تو باز آ جا او شراباں پین والے شراباں تو باز آ جا او سودی کاروبار کرنے والے سودی کاروبار تو باز آ جا او ملاوٹاں کرنے والے ملاوٹاں تو باز آ جا اور رشوت لین والے رشوت تو باز آ جا اور بے نمازاں پڑھنیاں شروع کر دے او قرآن تو دور رہن والے قرآن دے قریب آ جا او ماپیاں دیاں نافرمانیاں کرن والے ماپیاں دا فرما بردار بن جا رمضان دا مہینہ آ گئے اللہ اس مہینے دی برکت نال تینو جنت بھی عطا فرما دے گا تے جنت دی اندر سونے مصطفیٰ دا ساتھ بھی عطا فرما دے گا
اللہ اکبر اللہ حضرات دی وقار اس مہینے دیاں بڑیاں عظمتاں بڑیاں شاناں اللہ اکبر انج میرے پاک پیغمبر تشریف فرمانے ایک عورت چلدیاں میرے نبی دے کول آئیے آکے عرضاں کر دیئے اللہ دے پاک پیغمبر جی میں تواڈے نال کاج کرنا چاہنی شاہ مگر سونیا گھر دی مصروفیت نے گھر دے کم کاج نے سونیا تواڈے نال نہیں جان دیتا مگر ہن مینوں فرصت مل گئی ہے میں تواڈے نال جناب حاجت نہیں کر سکے مینوں دسو نا میں کی کراں میرے پیغمبر فرمانے نے فرمایا بی بی گل سننا رمضان دا مہینہ قریب آن والا ہے رمضان دے مہینے دی اندر عمرہ تو کر لینا اللہ حج دا ثواب عطا فرما دے گا رمضان دے مہینے دی اندر عمرہ کرنا تے اجر کنا گل دی کیوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی ہے نا رمضان دے مہینے دی اندر عمرہ کرنا ہے تے اجر کنا ملنا ہے حج دا اجر ملنا ہے حج دا اجر سبحان اللہ اگر رمضان دے اندر عمرہ کریں اللہ عمرے دا اجر بڑھا دیندا ہے تے پھر نمازاں دا اجر بھی بولو مفسرین نے فرمایا کہ رمضان دے اندر رب ہر نیکی دا اجر بڑھا دیندے نے کنا بڑھا دے نے 27 100 1000 لکھ 2 لکھ فرمایا نانا رمضان دے مہینے دے اندر نیکیاں بندے نے اپنی طاقت دے مطابق کرنیاں نے اور اجر رب نے اپنی طاقت دے مطابق عطا کرنا ہے اور دوسری سائیڈ تے بھی آ جاؤ بے نمازو سنیا جے ذرا بے روزگارو سنیا جے ذرا فرمایا کہ جس طرح رب ہر نیکی دا اجر بڑھا دیندے نے انج گناہ بھی بولو گناہ دی سزا بھی اللہ بڑھا دیندے نے کہ تو رمضان دے مہینے دی اندر ادب نہیں کیتا احترام نہیں کیتا نہ رمضان دا نہ قرآن دا نہ قرآن والے نبی دا نہ قرآن والے رب دا ادب کیتے ہن تیری سزا بھی زیادہ ہوئے گی میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ سننا ذرا سننا اتر رمضان دی شان ہو گئی ہے نا آؤ کون رمضان والے دی شان سن لو رمضان والے ہی ہو کہ غیر رمضان والے ہو سارے ماشاءاللہ رمضان والے ہو اللہ اکبر اللہ اکبر اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ترجمہ سننا ذرا ترجمہ سننا اللہ پاک نے فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو اے ایمان لے کر کے آنے والو اسی رمضان دے روزے تواڈے تے فرض کر دیتے نے کس طرح فرض کیتے نے جس طرح پہلیاں امتاں دے اسی رمضان دے روزے فرض کیتے نے اللہ سونیا رمضان دے روزے فرض کیوں کیتے نے فرمایا اللہ لعلکم تتقون فرمایا اس وجہ تو فرض کیتے نے تاکہ بندہ رمضان دے روزے رکھے تے متقی بن جائے پرہیزگار بن جائے اللہ پرہیزگاری دا مقصد پتہ کی ہویا کرتا ہے متقی دا پتہ کی مقصد ہویا کرتا ہے نا اللہ اکبر ایمان ہے بندہ گناہاں تو بچے ایمان ہے کہ بندہ رب
دیاں نافرمانیاں نہ کرے۔ اے مانا کیا بندہ اپنے نبی دیاں نافرمانیاں نہ کرے۔ یاد رکھیا جیڑا بندہ رمضان دے روزے رکھ دینا اور رب دیاں بغاوتاں تو بعد نہیں آندا، رمضان دے روزے رکھ دے میرے نبی دیاں نافرمانیاں بھی کیتی جاندے نا، اس بندے نو روزے دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ اللہ اکبر۔ انج کہہ لو بندے نے روزہ بھی رکھی ہے تے جھوٹ بھی بولی جاندے نا، بندے نے روزہ بھی رکھی ہے لڑائیاں بھی کری جاندے، بندے نے روزہ بھی رکھی ہے ملاوٹاں بھی کری جاندے۔ آسماناں تو آواز آندیاں نے او میرا بندہ گل سن لے، رمضان دا روزہ تے تو رکھی ہے، رمضان دا روزہ رکھن دے نال اسی متقی تے پرہیزگار بنانے ہاں، تو روزہ رکھ کے بھی شرم و قیاد دائرے دی اندر نہیں رہا۔ گل سن لے سوائے تینو پیاس تے بھوک تو کچھ نہیں مل سکدا۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار پتہ چلیا روزہ بندے نو متقی بناندے، روزہ بندے نو پرہیزگار بناندے نا۔ آدرا قرآن پاک تو بعد میرے نبی دا فرمان سننا ذرا۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینڈ دیاں گلاں غور کرنا، توجہ کرنا ذرا، اپنے دل دیاں تختیاں تے ایک ایک جملہ نوٹ کر کے لے جا، آپ بھی عمل کرنا اور لوگاں تک بھی پیغام نو پہنچانا۔ اللہ اکبر۔ میرے نبی فرماتے نے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ فرمایا جڑا بندہ رمضان دے روزے رکھ دینا ایمان دی کالت دے نال انج کر کے رمضان دا روزہ رکھیے، رب نو یاد کر دے، رب کر دے، اپنی زبان نو گناہاں تو بچان دے، اپنے جسم نو گناہاں تو بچان دے، اپنے دل نو گناہاں تو بچان دے۔ آسماناں تو آواز آندیاں نے غفر له ما تقدم من ذنبه۔ اللہ فرماندے نے اور رمضان دا روزہ رکھن والے میں تینو معاف کر کے اپنی جنت عطا کر دیتی ہے۔ اللہ اکبر۔ اللہ رمضان دا ادب کیجئے، رمضان دا احترام کیجئے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سننا ذرا۔ میرے نبی فرمانے نے فرمایا کائنات لوگو سحری کریا کرو، اللہ نے سحری اندر بڑیاں برکتاں رکھیاں نے، افطاری کریا کرو، اللہ نے افطاری اندر برکتاں بھی رکھیاں نے، اور افطاری دی اندر اللہ پاک بندے نو دو خوشیاں عطا فرمانے نے، ایک خوشی دا تعلق دنیا دی اندر گئے، ایک خوشی دا تعلق آخرت دی اندر گئے۔ دنیا دی اندر کیا گئے بندے نے رمضان دا روزہ رکھے 11-12 گھنٹیاں دا پیاسا تے بھوکا ہے نا، ایج کر کے سامنے پانی بھی آگئے، سامنے کھانا بھی آگئے، سامنے جناب طرح طرح دیاں ڈشاں لگ گئیاں نے۔ اتنے میں ایک مثال بیان کرنا چاہنا، جے رب نے دو خوشیاں دینیاں نے ایویں نہیں دینیاں، بلکہ بندے دا امتحان کہ میرا بندہ کتنا کو صبر کر دینا ہے۔ جو سامنے ڈشاں پئیاں نے اور جناب والا اینج افطاری چے بالکل 5 منٹ رہ گئے نے، اینج کر کے ایک بندہ آندے آگے آندے اوے اللہ دے بندے 5 منٹ رمضان دا روزہ کھلن چے رہ گئے نے، انہا 5 منٹاں دی خیر نا میں تینوں 5 لاکھ روپیہ انعام دواں گا، اینج کرنا پہلے تو 5 منٹ افطاری کر لینا۔ بندہ آندے نا سونیا مینوں 5 لاکھ نہیں چاہیدا، بلکہ میں تے رب کولو انعام لینا چاہنا، بلکہ میں تے رب کولو اجر لینا چاہنا، میں تے رب کولو خوشیاں لینا چاہنا۔ اللہ اکبر۔ جدوں ہی منظر میرے رب ویندے نے شیطان نو بلاندے نے، اللہ فرماندے نے اوئے لائی نا ویکھ نہ تو تیاں سی
میں تیرے بندے دے کولو بڑیاں نافرمانیاں کراواں گا، ایک روزے دی خاطر 5 منٹ رہ گئے نے 5 لاکھ نو ٹھوکر ماریے، میریاں نافرمانیاں نہیں کیتیاں، آسماناں تو آواز آندیاں نے او میرا بندہ دنیا دے اندر جڑی خوشی ہے نا وہ خوشی ہے بندہ افطاری دے وقت انج کر کے جناب افطاری کر دے نا حلق ٹھر جاندا ہے، سینے چ ٹھنڈ پے جاندی ہے، آسماناں تو آواز آندیاں نے او میرا بندہ آنا آخرت اندر میں تینوں کیڑی خوشی دینی ہے نا، سب تو پہلا اپنا دیدار انج کر کے جڑا پردہ لیا ہوئے گا، سب تو پہلا میں اپنا دیدار روزے دار نو کروا دواں گا۔ ہائے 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 ہائے، جڑا روزہ رکھدا ہوئے گا سب تو پہلا رب دا دیدار کرے گا تے دنیا دیاں ساریاں پریشانیاں مک جان گیاں، تے جڑے روزہ نہیں نہ رکھ دے پیچھے ہو کے ویکھن دے ہن بنن کیڑے آ، بننا کی رب اپنا دیدار کروان دے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دار دیاں کیا شاناں کیا باتاں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا گل سنیا جے بڑے توجہ دے نال گل سنیا جے، فرمایا بندے دا جڑا روزے دار بندہ ہے نا اللہ دے نبی نے ایویں گل نہیں کی تھی بلکہ قسم اٹھا کر کے گل میرے تیرے تک پہنچائی، فرمایا والذی نفسی بیدی، میرے نبی فرمانے نے مینوں اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد دی جان نا، میرے نبی فرمانے نے روزے دار دے منہ دی خوشبو اللہ سمیل جڑی ہے نا، اللہ دے نبی فرمانے نے اللہ پاک نو کستوری نالوں زیادہ پسند لگ دیے نا، اور اتھے میں ایک اور گل کر دواں روزے دار دے جناب منہ دی سمیل اللہ پاک نو کستوری تو زیادہ پسند ہے، تے جڑا روزہ نہیں رکھدا او دے منہ جو خوشبو آندی بولو جنہیں مردی مسواکاں ٹیوباں برشاں کرے، جے رمضان اندر روزہ نہیں نہ رکھیا تے او دے منہ جو فرشتیاں نو بھی بدبو آندی ہے تے رب نو بھی عذر تو بغیر جڑا روزے دا انکاری ہوئے او دے منہ جو خوشبو آ سکتی۔ اللہ اکبر، اللہ آج بول دے نہیں لگ دے روزے نال تھوڑا تھوڑا جناب ڈنڈی مارن دے دل کر دے، وعدہ کرو رب نال روزہ چھڑنا، بولو روزہ نہیں چھڑنا، او یار ود تو ود کی ہوئے گا، روزہ رکھ کے تم ماری جائیں گا نا دنیا تو اور ہوئے گا کی، تے جے روزہ رکھ کے تو دنیا تو چلا گیا سمجھ لے تیر تو وڈا خوش قسمت ہی کوئی نہیں، دنیا دے اندر روزہ تو رکھیے تے تینوں موت آ گئی ہے، سیری تو کر رہے ہیں اپنی بیوی نہ بیٹھ کے، اپنے باپ نہ اپنی امی نہ بیٹھ کے، اپنی بہنہ نہ بیٹھ کے، افطاری تینوں رب جنت دے اندر تیری حور دے نال کروا دے گا، کیوں بھئی حور نال افطاری کرنا چاہندے ہو کہ نہیں، پھر روزہ چھڑنا۔ اللہ اکبر، نوجوانوں سن لو ذرا، اللہ اکبر، اللہ اے ماہ رمضان تو ہے رب کا مہمان، تیرا آنا مبارک گو، ہے ماہ رمضان تو گے رب کا مہمان، تیرا آنا مبارک گو، رکھیں گے روزے پڑھیں گے قرآن، تیرا آنا مبارک گو، کہو انشاءاللہ، رکھیں گے روزے پڑھیں گے قرآن، تیرا آنا مبارک
گو جڑ جائیں گے گناہ بڑھ جائیں گی نیکیاں تیرا آنا مبارک گو جڑ جائیں گے گناہ بڑھ جائیں گی نیکیاں تیرا آنا مبارک گو تو رحمت کا مگینہ گئے تو بخشش کا خزینہ گئے تجھی میں آیا گئے رب کا قرآن تیرا آنا مبارک گو منتظر تھے ایمان والے قرآن والے تیرا آنا مبارک گو منتظر تھے ایمان والے قرآن والے تجھ پہ قربان تجھ پہ قربان یہ میری جند جان تیرا آنا مبارک گو اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ انج کر کے نماز پڑھ دینا اللہ اکبر نماز دیاں نیکیاں فرشتے لکھ دینے بندہ قرآن پڑھ دینا قرآن دیاں نیکیاں فرشتے لکھ دینے بندہ انج کر کے صدقہ و خیرات کر دے صدقہ و خیرات دیاں نیکیاں فرشتے لکھ دینے تے بندہ رمضان دا روزہ رکھ لین دینا بندہ رمضان دا روزہ رکھ دینا فرشتے انج کر کے رب دی عدالت اندر جان دینے اللہ سونیاں نماز دا اجر تے مقرر نا مالکا نماز دا اجر تے تسی دسیا ہے نا اینا لکھنا ہے نا عمرے دا اجر دسیا ہے اینا لکھ دیتا ہے حج دا اجر دسیا ہے اللہ سونیا انہا کا لکھ دیتا ہے اللہ سونیا اور تیرے بندے نے رمضان دا روزہ رکھیا ہے نا سونا اجر کنہ لکھیے اینج کر کے میرے رب فرما دینے میرے ملائکہ گل سنو نا اپنیاں کلمہ بند کر لو رجسٹر بند کر لو الصوم لی وانا جزی بگے اللہ فرما دینے میں رب آبی عطا کرام حضرات دی وقار آئیے کون انہا لوگاں دا تھوڑا جا انجام بیان کر لیے جڑے بندے رمضان دا روزہ نہیں رکھ دے جڑے بندے رمضان دا ادب نہیں کر دے جڑے بندے رمضان دا احترام نہیں کر دے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام صحیح ابن قبان دی روایت بیان کرن لگا ابن خزیمہ دی روایت بیان کرن لگا حضرت ابو امامہ باقلی رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کر کے میں آرام کر رہا ہے نا دو فرشتے میرے کوڑ آئے نے اینج کر کے مینوں بازوਆਂ تو پکڑ کے اٹھا لے آئی نا اٹھان تو بعد ایک بڑا بلند پکاڑے نا وہ دے قریب میں لے کر کے چلے گئے نے سننا قدرات دی وقار اگر تو رمضان دا روزہ بھی نہیں رکھدا رمضان دا عدب بھی نہیں کردا اینج کر کے اللہ نے تینوں صحت بھی دیتی ہے نا اللہ پاک نے اینج تینوں جناب ہر چیز سلامت دیتی ہے نا رمضان دی اندر نہ رمضان دا عدب کرنا نہ رمضان والیاں دا عدب کرنا اینج کر کے جناب روزے دار دے سامنے اینج کر کے جناب کھائی جا رہے ہیں اگر کوئی بندہ انہوں دس دینا یار انج نہ کر اندے کی ہوئے گی کوئی گل نہیں یار منہ پر لی سیڑ دے کر لے یعنی روزے دیاں بھی بے ادبیاں روزے دار جڑا بندہ ہے او دیاں بھی جناب اینج کر کے بے ادبیاں دے احترام نہیں کردا پیا میرے نبی فرماندے نے اینج کر کے میں اونچے پکاڑ تے لے کر کے چلے گئے نے اینج میرے پاک پیغمبر
پہاڑ تے چڑھ گئے نے اور میرے پاک پیغمبر نے انج پہاڑ دی چوٹی تے چڑھ کے ویکھیا ہے نا انج کچھ لوگ نے جڑے اگ دی اندر سڑ رہے نے تے جل رہے نے انہاں نو جناب الٹا لٹکا دتا گیا ہے نا انج زباناں تے وراچاں چیر دتیاں گئیاں نے ایتھوں جناب انج کر کے وراچ باچ نو چیریا گیا ہے کن تک ادھروں بھی جناب کن تک چیر دیتا گیا ہے نا خون نکلتا پہ ہے انج زاروں کی تار روئی جانے نے رو رو کر کے آنے نے یار ایک دفعہ تو معاف کر دو نا یار ایک دفعہ تیرا بکل معافیاں لے دو نا اللہ اکبر ملائکہ آنے نے نا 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 ان وقت گزر گیا ہے ان دوبارہ وقت نہیں آ سکتا جب چڑیاں چگ گئی خیت تو بعد میں پچھتاوا کیا کرنا اللہ دے نبی فرمانے نے میرے ملائکہ میں نو دسو تے صحیح نا کیڑے بد نصیب بندے نے ملائکہ رد کرتے نے اللہ دے پاک پیغمبر جی اے او بد نصیب لوگ نے رمضان دا مہینہ انہاں دی زندگی اندر آیا ہے رمضان دے روزے انہاں دی زندگی اندر آئے نے نہ انہاں نے رمضان دا ادب کیتا ہے نہ رمضان والیاں دا ادب کیتا ہے اللہ اکبر بلکہ مذاق تے ٹھٹھا کریا کر دے سڑ میرے پیغمبر فرمانے نے ملائکہ انہاں دی سزا کدوں تک رہے گی ملائکہ رد کر دینے اللہ دے پاک پیغمبر جی قیامت تک سزا رہے گی قیامت تو بعد رب انہوں جہنم دا ایندھن بنا دے گا جہنم دی اندر بھی سزا دیتی جائے گی کیونکہ رب نے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون میرے پیارے بھائیو اللہ نے رمضان دی تے رمضان والیاں دی بڑی شان بنائیے بندہ ساری زندگی بھی بیان کرے تے موقع سکتی بولو مختصر وقت اندر جو بیان ہوئے تو آڈیاں چولی